کہندے نا دین آیا تو حضور کتنے خوش ہو گئے اس جس دین واسطے لوگا میں نے ایتھے پتھر مارے، جس دین واسطے امیر حمزہ دے جگر تے کلیجہ کڑیا، جس دین واسطے امام علی مقام دا سر اقدس کٹ کے لوگا نیزے نے چاڑیا، جس دین واسطے صحابہ جنگ قادسیہ وچ گئے، جس دین واسطے صحابہ سمندر گھوڑے چھوٹے، جس دین واسطے 70 زخم کھا کے سر پھٹے ہوئے تو پھر ہوش آوے دسو یار حضور دا کی آوے اس دین وجہ تو تسی مان لیندے ہونے تو دین و امام ربانی کتنے خوش ہوندے ہونے، داتا علی اجمیری بھی کتنے خوش ہوندے ہونے، اور جس دین واسطے میں جناب افغانستان چھوڑیا تے غزنی چھوڑیا آج تک سلطان الہند کتنے خوش ہوندے ہونے، اعلی حضرت بریلوی کتنے خوش ہوندے ہونے، پیر میر علی شاہ کتنے خوش ہوندے ہونے کہ جس دین واسطے کانے دے مقابلے میں گورڈے کو چل کے لاہور گیا، کیوں جی پیر میر علی شاہ صاحب کتنے سارے فقیر خوش ہوندے ہونے کہ پاکستان والے دین واسطے جاگ گئے، اور آیا آیا دین آیا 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 دین آیا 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 دین آیا۔ قافلہ شاید قافلہ کتوں آیا؟ قافلہ کتوں آیا؟ درمیان تترال والے پریشان نہ ہونا، تاریخ لبیک یا رسول اللہ تواڈے نال، اور آیا آیا دین آیا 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 دین آیا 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 دین آیا، دوبارے ختم نبوت تسی جو کہنا نا دین آیا اگو دے جواب وچ اے تے کسے نے نہیں کہنا گدڑ آیا، لومڑ آیا، اے تے کسے نے کہنا شیر آیا، اے کسے نے کہنا بلہ آیا، تانوں نعرہ ہی رب نے اتنا بڑا دیتا ہے،